بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ تشریف لاتے ہیں، آپ احباب سے ہم کلام ہوتے ہیں جناب حضرت مولانا الیاس مدنی صاحب۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ سچے سونے نبی نال پیار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی۔ جڑے بھائی بار سڑک تے چلے گئے ہیں، جے دیگاں کھول گئیاں نے تے اسی بھی آ جائیے۔ عجیب بات ہے، پروگرام ہو رہا ہے، قرآن پڑھیا جا رہا ہے، تسی کوئی سڑکاں تے پھر رہا ہے، کوئی جناب کتے پھر رہا ہے، کوئی موبائل تے لگا ہے۔ میرے ایتھے پنڈال وچ آ جاؤ یار، اسی تہاڈے مہمان ہاں، تسی تے سانوں سد کے کوفیاں والی کردے پیو ساڈے نال۔ یا تے مہمان نو بلاؤ نا، تے جے بلا لیا تے پھر بیٹھ کے انہوں سن لو۔ مہربانی کرو یار، جنہیں تسی آئے ہو، اسی بھی سفر کر کے آئے ہیں، تسی جا کے سو جانا، اسی 2 گھنٹے سے واپس سفر کرنے ہیں۔ سچے سونے نبی نال پیار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی۔ آیا انساناں دے او دکھڑے ونڈاؤن لئی، ساڈے جے نمانیاں تے رحمتاں لٹاؤن لئی، ساڈے جے نمانیاں تے رحمتاں لٹاؤن لئی، ڈبی ہوئی دتی رب تار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی، اس دے اشارے تو نثار میری زندگی۔ میم دی مٹھاس نالے لب مل جاندے نے، نا لئیے آقا دا گلاب کھل جاندے نے، نا لئیے سونے دا گلاب کھل جاندے نے۔ ہو جاندی باغ تے بہار میری زندگی،
اس دے اشارے تو نثار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی رب رحمان دیوی ایغو منظوری سونے دیا قدماں تے چلنا ضروری آقا دیا قدماں تے چلنا ضروری بنے او دی راواں دا غبار میری زندگی اس دے اشارے تو نثار میری زندگی مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں اللہ رب العالمین دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد آج دی اس کانفرنس دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت بالخصوص محترم مولانا آسم سہیل صاحب اور محترم بھائی رانا عمران ساکی صاحب تسی جننے احباب اللہ دی رضا اور رحمت واسطے تشریف فرما ہو اللہ تعالیٰ تہاڈا ساریاں دا آنا مل بیٹھنا اپنی بارگاہ عالیہ وچ قبول فرمائے او جڑے پیچھے ساتھی بیٹھے نے جے تانوں کوئی شرعی مسئلہ نہیں تے تسی بھی اگے آ جاؤ اللہ جزائے خیر دے گا خطیب دے عالم دین دے جنہ تسی قریب ہو کے بیٹھو گے نا نصیحت کرنا والے دے اونا تسی اللہ دی رحمت دے قریب ہو جاؤ یا تانوں شاید کوئی مسئلہ ہے بھی مولوی ویکھ کے کوئی گل کر لے گا کوئی گل سمجھ ہی نہ آ جائے اللہ تانوں برکت دے اے تسی انج بیٹھے ہو جویں منڈی وچ چھانٹی نہیں ہوئی پئی ہوندی مال دی عجیب ساتھی ہو ساڈے بھائی ہو قریب ہو کے لاگے ہو کے بیٹھ جاؤ کہ آپس سے تہاڈیاں دشمنیاں چلدیاں پروگرام جڑا دینی ہوندا ہے نا جی دینی مجلس دے کچھ آداب بھی ہوندے مولانا ہارون یاسر صاحب حافظہ اللہ ایتھے گھنٹہ ڈیڑھ تہاڈے کو بیان کردے رہنے تسی راج کے ویکھیا ہی ہے کہ ہن گڈی نو جاندی واری چومنا ہے ٹائراں نو تسی یا حیدر صاحب آئے نے انشاءاللہ انہاں نے ایتھے آ کے تہاڈے سامنے بیان کرنا ہے مہمان جڑا ہوندا ہے نا او دی عزت تکریم میں ہوندی ہے کہ او دے کو بیٹھیا جائے او دی گل نو توجہ نال سنیا جائے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا بیان انج سن دے سن جویں انہاں دے کندھیاں تے پرندے بیٹھے ہوئے حرکت نہیں سی کریا کر دے کہ پرندے نہ اڑ جان ایڈی توجہ نال پورے انہماک نال پیار نال بیٹھے کرو تھوڑے خطیب بلا لو دو بلا لو تسلی نال پیار نال محبت نال سن لو کوئی ضرورت نہیں بھی ساری رات دا جلسہ کرانا ہے لیکن اگر رکھ لو تو پھر پورے اطمینان نال بیٹھ کے چار گلاں سنو اللہ تعالیٰ تہاڈا بہنا قبول فرمائے اگر میری کوئی گل تانوں بری لگی ہے تے وہ اللہ دی رضا واسطے معاف کریا جے ویسے میں گل صحیح کیتی ہے تہاڈی حضرات ذی وقار میرے ذمے جو موضوع لگایا گیا ہے میں اس سے حوالے نال چند معروضات تہاڈے سامنے عرض کراں گا والدین وہ عظیم ہستی نے والدین دی خدمت کرنا والدین نال نیکی کرنا والدین نال احسان نال پیش آنا ایدی اہمیت تسی ایکو گل تو سمجھ لو جس طرح اللہ نے ساڑھے تے نماز فرض کیتی ہے نا حج روزہ زکاة اسی طرح اللہ تعالیٰ نے والدین دی خدمت کرنا میں ساڑھے تے فرض کیتا ہے کیونکہ اللہ دا حکم ہے جس طرح حج زکاة روزہ نماز اے اللہ تعالیٰ دی عبادت ہے اسی طرح ماں باپ دی خدمت کرنا انہاں نال نیکی کرنا انہاں نال بھلائی کرنا اے بھی اللہ تعالیٰ دی عبادت ہے لہٰذا اگر والدین تواڈے زندہ نے تے پھر انہاں دی خدمت کریا کرو تے اگر والدین فوت ہو چکے نے
تے پھر انہاں نوں اپنیاں دعاواں وچ یاد رکھیا کرو. جنہ ماپیاں نوں تسی سال سال یاد نہیں نہ کردے دعاواں وچ، تسی 10 منٹ لیٹ ہوندے سی تے انہاں نوں روٹیاں ہی بھول جاندیاں سن. جڑے والدین دیاں قبراں تے تسی سال سال نہیں نہ جاندے، تسی ادھا گھنٹہ شام نوں لیٹ ہوندے سی تے تہاڈا باپ بازاراں وچ کملیاں دی طرح لوکاں نوں پوچھدا پھردا ہوندا سی میرا پتر نہیں ویکھیا. تہاڈی ماں مصلی ڈا لیندی سی بھی پتہ نہیں میرا پتر کیوں لیٹ ہو گیا. اگر زندہ نے تے پھر انہاں دا ادب، حیا، خدمت، حسن سلوک. اگر فوت ہو گئے نے تے پھر اپنیاں خصوصی دعاواں وچ انہاں نوں یاد رکھو. تسی علماء کولوں والدین دی عظمت اور شان اکثریت نال سندے رہندے ہو. میں تانوں والدین دی عظمت اج سنانی ہے تھوڑے جے منفرد انداز نال. میں تہاڈے سامنے عرض کرنا چاہنا بھی جیڑا بندہ اپنے والدین دی خدمت کردا ہے، ماں باپ نال نیکی کردا ہے، انہاں نال حسن سلوک نال پیش آندا ہے، انہوں اللہ تعالی دنیا آخرت اندر صلہ کی عطا کرنگے. والدین دی خدمت دا صلہ. انسان چونکہ لالچی ہے نا، حریص ہے، بندہ کہندا ہے بھی میں محنت ادو کراں جدوں بدلے چ مینوں کچھ لبے. آج میں تانوں دسنا ہے بھی تسی اپنے والدین دی قدر کرو گے، احترام کرو گے، ادب کرو گے، خدمت کرو گے تے تانوں کی لبے گا. آؤ ذرا توجہ فرماؤ، اللہ دے قرآن تے غور کرو. اللہ رب العالمین نے اعلان فرمایا، خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ رب العالمین فرماندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. فرمایا دنیا کائنات دے لوگو، اللہ تعالیٰ نے فیصلہ کر دیتا ہے، اللہ تعالیٰ نے ایک قانون پاس کر دیتا ہے. وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. پہلا فیصلہ ہے کہ اللہ فرماندے نے عبادت کلے رب دی کرنی ہے. اللہ دی عبادت دے اندر کسے نو شریک نہیں بنانا. ایک خالق کائنات دی عبادت. عبادت دیاں 3 قسماں نے: بدنی عبادت، قولی عبادت، مالی عبادت. یعنی بدنی عبادت سجدہ جدوں بھی کرنا ہے اللہ دی بارگاہ دے اندر. قولی عبادت زبان نال دعاواں جدوں منگنیاں نے، غیبی مدد واسطے جدوں پکارنا ہے ایک اللہ نو پکارنا ہے. مالی عبادت یعنی نظر نیاز، صدقہ خیرات کلے رب دے نام تے دینا ہے. اللہ اکبر میرے مسلمان بھائیو، عبادت کلے رب دی کرنی ہے. اللہ دے علاوہ کسے دی عبادت نہیں کرنی. رب دے در نو چھڑ کے اگر غیر دے در تے سجدہ کرو گے، غیر نو پکارو گے، غیر دے نام دی نظر نیاز دیو گے کہ اللہ دی ذات نال شرک ہو جائے گا. اللہ فرماندے نے یا ایوہ الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. مولا کریم فرماندے نے اے میرے بندے عبادت میری کریا کر، کیونکہ میں تینوں پیدا کیتا ہے، تیرے تو پہلے لوگاں نوں بھی میں پیدا کیتا ہے. یعنی عبادت کلے رب دی کرنی ہے. اللہ اکبر پہلا قانون رب نے بنایا تے
دوسرا قانون اللہ فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ احسانا، فرمایا اپنے والدین نال اس نے سلوک کرنا ہے، والدین نال محبت نال پیش آنا ہے، ماں باپ دی قدر کرنی ہے۔ حضرات عزیز وقار تسی قرآن پاک دا مطالعہ کر کے ویکھو، قرآن پاک دے اندر کوئی 5 مقامات ایسے نے جتھی اللہ تعالیٰ نے پہلے اپنی توحید نو بیان کیتا، پھر ماں باپ دی عظمت نو بیان کیتا۔ اللہ تعالیٰ انہاں دونوں مسئلیاں نو ملا کے بیان کر دینے۔ جان دیو شوہر کوٹیو، اللہ تعالیٰ نے دونوں مسئلے ملا کے کیوں بیان کیتے نے؟ اللہ اکبر، اندے چ کئی حکمت آن گیاں، 2 موٹیاں موٹیاں حکمتاں میری سمجھ دے اندر آندیاں نے۔ نمبر 1، اللہ تعالیٰ عقیدہ توحید دسنا چاہتے نے، اللہ اپنی وحدانیت دا درس دینا چاہتے نے۔ اللہ نے 2 مسئلے بیان کیتے، ایک مسئلہ اللہ نے رب والا بیان کیتا تے دوسرا مسئلہ اللہ نے اب والا بیان کیتا۔ حضرات محترم، رب اللہ رب العالمین دا نام ہے تے اب تواڈے والدین نو کیا جاندا ہے، تواڈے باپ نو اب کیا جاندا ہے۔ اللہ تعالیٰ نے دونوں مسئلے ملا کے بیان کیتے، فرمایا میرے بندے اے تیرے اب والا مسئلہ ملا کے تاں بیان کیتا ہے تاکہ تینوں سمجھ آ جائے جویں دنیا چ تیرا دوجا اب کوئی نہیں، ایویں دوجا رب بھی کوئی نہیں۔ جویں کوئی بندہ نہیں تواڈے اندر ایسا جیڑا کہے اے بھی میرا باپ ہے، او بھی میرا باپ ہے، او بھی میرا باپ ہے۔ اللہ اکبر، نہ بندے دی اپنی غیرت گوارا کرے، نہ بندے دی والدہ دی غیرت گوارا کرے، نہ ساڈے بہن بھائیاں دی غیرت گوارا کرے۔ ددیال والے بھی غیرت کرنے اس گل تے، ننیال والے بھی غیرت کرنے اس گل تے کہ لے تو اپنے باپ نو چھڑ کے کسی اور نو باپ کا دلی کہنا ہے۔ کہ اللہ کہندا میرے بندے میں سب تو وڈا غیرت والا، میری بھی غیرت گوارا نہیں کر دی تو مینوں چھڑ کے کسی ہور نو حاجت روا آکھیں، مینوں چھڑ کے کسی ہور نو مشکل کشا آکھیں، مینوں چھڑ کے کسی ہور نو داتا دستگیر آکھیں۔ جویں دنیا چ تیرا دوسرا باپ کوئی نہیں ہو میرا بندہ، انج دنیا دے اندر اللہ اکبر تینوں بنان والا بھی میں کلا، تینوں کھلان والا بھی میں کلا، تینوں پہنان والا بھی میں کلا، تیری دنیا دا نظام چلان والا بھی میں کلا۔ جویں اب ایک ہے ایویں رب بھی ایک ہے۔ اللہ اکبر، اللہ نے مسئلہ سمجھایا ہے، زیادہ محبت دے نال اس بات نو سمجھ لو اور پلے بن لو۔ ہن مینوں جواب دیا جے، جواب دیا جے، اوے دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ وکھو وکھ صورتاں سجان والا کون ہے؟ اینا فلسطین آزاد کرانا ہے اے ملے والے انہاں کولوں اے نہیں کہا جا رہا بھی اللہ ہے، جنہاں کو نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، شان صحابہ، حضرت مولانا الیاس مدنی صاحب۔ ہون تا اچھی بولو تہاڈا ناظم آ کے بہ گیا، تہاڈی قیادت آ کے بہ گئی۔ مولانا شاہد ندیم صاحب حفظہ اللہ صدر اہل حدیث یوتھ فور ضلع جھانگو بھی تشریف فرمان، توجہ کریا جے، غور کریا جے۔ دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ اے وکھو وکھ صورتاں سجان والا کون ہے؟ دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ لگی سی پیاس اسماعیل ننی جان سی، دوڑی صفا مروا تے مائی پریشان سی، پھر پیرا تھلو زم زم چلان والا کون ہے؟ دسو سارے جگ نو بنان والا کون ہے؟ مریم نو بیٹا دیوے اللہ دے کمال نے، اولاد زکریا منگے آگ چٹے وال نے۔ مریم نو بیٹا دیوے اللہ دے کمال نے،
اولاد زکریا منگے آگ چٹے وال نے تے یاراں ویر یوسف نو اتان والا کونے دسو سارے جگ نو بنان والا کونے میرے تو پہلا میرے بھائی مولانا ہارون یاسر صاحب بغوی حفظہ اللہ بڑے سامنے حضرت یوسف علیہ السلام دی داستان بیان کر رہے سن توجہ کرے آجے غور کرے آجے یوسف نو کھوہ سٹن پائی پہ آ جاندائے چلی گئی بنائی بڑھا باپ روئی جاندائے چلی گئی بنائی بڑھا باپ روئی جاندائے پھر یوسف تے یعقوب نو ملان والا کونے دسو سارے جگ نو بنان والا کونے اللہ رب العالمین فرما دینے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا دنیا کائنات دے لوگو کائنات دا رب اعلان کردائے عبادت کرنی ہے کلے رب دی کرنی ہے تے والدین نال اس نے سلوک کرنا ہے حضرات محترم پہلی حکمت اللہ کی دے توحید سمجھانا چاہتے نے تے دوسری حکمت اللہ نے دونوں مسئلے ملا کے کیوں بیان کیتے اللہ والدین دی اہمیت بیان کرنا چاہتے نے دنیا دے اندر اسی کسے کل چل کے جائیے کسے دے شفارشی بن کے جائیے اصول ضابطہ ہے یہ بندہ پہلے اپنا تعارف کرام ہے اے میرا مقام و مرتبہ ہے اے میری شان و شوکت ہے تے میں تینوں کہنا وا فلاں بندے نال نیکی کرنی ہے فلاں بندے نال درگزر کرنا ہے فلاں بندے دا خیال کرنا ہے اللہ فرماتے نے میرے بندے میں تیرا رب تیرا مالک تینوں کہندا پیا ماں باپ نال نیکی کرنی ہے ماں باپ نال احسان کرنا ہے اللہ اکبر اللہ نے پہلے اپنا تعارف کرایا پھر والدین نال نیکی دا حکم دیتا ہے کہ پتہ لگے بندے نو کہ تیرا خالق تینوں حکم دیندا ہے ماں باپ نال اچھا سلوک کرنا ہے میرے مسلمان بھائیو اللہ فرماتے نے اما یبلغن عندک الکبر احدہما فلا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا كريما اللہ رب العالمین فرماندے نے میرے بندے تیرے والدین جدوں بوڑھے ہو جاون دونوں موجود ہوون یا دونوں وچوں ایک تیرے کول موجود ہوئے فرمایا پھر انہاں نال بالخصوص شفقتاں کرنیاں نے بالخصوص نرمیاں کرنیاں نے بلکہ اللہ فرماندے نے انہاں دے سامنے اف دا جملہ بھی نہیں بولنا اچھا نہیں بولنا کوڑا نہیں بولنا پیار دے جملے محبت دے جملے انہاں دے نال کریم انداز نال پیش آنا ہے عزت والے انداز نال خیر والے انداز نال پیش آنا ہے اللہ اکبر مولانا عبدالسلام بن محمد بھٹوی رحمت اللہ تعالی علیہ جنہ تفسیر القرآن الکریم لکھیے وہ لکھ دینے فرما دینے لوگوں اس مات دا مانیے وے افم ولا تنخر اف بھی نہیں کہنا ماں باپ دے سامنے کہیں دینے پتہ ہے دا مانی کی بنے گا ایک ظالم اور جابر حکمران دی عدالت دے اندر اللہ اکبر جدوں کوئی مجرم کھڑا ہوندہ ہے انہوں بیڑیاں لگیاں ہومن جو اپنے ظالم جناب حکمران دے سامنے جیں جو گال کرے گا کامب کے ڈر کے تریلیاں یاؤنگیاں پشانی تے اللہ اکبر فرمایا انجی اولاد نو چاہیدہ ہے اپنے والدین دے سامنے جدب نال انج محبت دے نال کھڑے ہو من سر جھکا کے تے بڑے امن نال بڑی محبت نال بڑی نرمی نال گل کرنی ہے والدین دے سامنے مگر ساڑھے تے شور کوٹیا ماحول ہی بدل گیا ہے ایتھے بندہ جناب بار گیا کام کرن تے شام نو واپس آیا ہن بابا جی بڑھے جو ہو گئے نے اماں جی بڑھیاں ہو گئیاں نے ہن پہلے ورگی سماعت نہیں رہ گئی
پہلے ورگی اذن اللہ اکبر نظر نہیں رہ گئی ہن بابا جی چار پائی جوگے رہ گئے نے پتر جوان گھر آیا تے باپ کہندا پتر اج اے بازار وچ روڑا بڑا پیا سی پتر دس نہ کی مسئلہ ہویا تے کہن لگا میں جلدی جلدی کالی نال جلدی جلدی کو گل کیتی باپ کہندا پترا مینوں سمجھ نہیں آئی تیری گل دی میرے کول ذرا بیٹھ جانا 10 منٹ مینوں سمجھا نا پتر کی ہویا ہے تو بڑا کاڑا بول گیا ہے اگوں کہندا لے ابا تینوں تے سمجھ آنی کوئی نہیں تینوں تے عقل ساری زندگی آنی کوئی نہیں تینوں شعور آنا ہی کوئی نہیں تینوں سمجھ آنی کوئی نہیں اے ظالمہ کنوں آندا پیا ہے جنہیں تینوں شعور سکھایا ہے کنوں آندا پیا ہے جنہیں تینوں عقل سکھائی ہے کنوں آندا پیا ہے جنہیں انگل پھاڑ کے تینوں چلن دا ول دسیا ہے انہوں تانے ماردا پیا ہے انہوں گلاں سناندا پیا ہے آخر لو جی میں کم تو تھکے آیا وا تے مینوں بار بار ہی کوئی گل پوچھن لگ جاندا یار کی ہو گیا جے تیرا باپ کمزور ہو گیا ہے کی ہو گیا جے تیرا باپ بیمار ہو گیا ہے کی ہو گیا جے انہوں پہلے طرح ہن سندا نہیں اچھی سنن لگ پیا ہے کی ہو گیا جے انہوں صحیح نظر نہیں آندا اللہ اکبر تینوں او دن وی تے یاد رکھنے چاہیے نے جدوں تو چھوٹا جیا تے بولن دا ول سکھیا سی تے تیرا باپ تینوں کمدے تے چک لیندا سی تے بازاراں وچ لے کے چلا جاندا سی تے تو 10 منٹاں چ اپنے باپ نوں 100 طرح دے سوال کردا ابو اے سپیکر کادے نہیں لگے ہوئے نے ابو اے میک کادے نہیں لگیا ہویا ہے ابو جی مولوی جی کی کہندے پے نے ابو جی لائٹاں کادے نہیں لگیاں ہوئیاں نے ابو جی اینے بندے کادے نہیں آئے نے اللہ اکبر 100 طرح دے سوال کے اوے تیرے باپ نے تینوں تھپڑ تے نہ ماریا تیرے باپ نے تینوں چک کے پنڈال وچوں باہر تے نہ سٹیا تیرے باپ نے تینوں مندا تے نہ بولیا بلکہ میں تینج ویکھیا ہے باپ تے بیٹے دا مندر آپ اپنے پتر نوں چک لیندا تے اودی پچھانی تے بوسے دین لگ پیندا ہے تے نال کہندا یار ویکھو نا میرے پتر دیاں بولیاں کڈیاں سونیاں نے میرے پتر دے سوال کڈے پیارے پیارے نے کنج دیاں مٹھیاں مٹھیاں پیاریاں پیاریاں گلاں کردا ہے میرا پتر او تینوں چومن لگ گیا اونے تینوں سینے لا لیا اونے تینوں موڈیاں تے چا لیا تے تیرا باپ بڈھا ہو گیا تے اونے تینوں دوجی واری گل پوچھ لی تے گل پین لگ جانا ہے انج نہ کریا کر نالے جاننا شور کوٹیا اوے تیرا باپ شوگر دا مریض انج نہیں ہویا تیرے دکھاں نو شوگر دا مریض کر دیتا ہے آج تیرا باپ جو چلن دے قابل نہیں رہ گیا تے تیریاں ٹینشن لے لے کے آج تیرے باپ کو صحیح سمجھا نہیں آندیاں تے اچھی سنن لگ پیا ہے اے تیریاں پریشانیاں دی وجہ کر کے تیریاں فکراں دی وجہ کر کے باپ دی ایک کیفیت بن گئی ہے اپنے باپ نو چڑکا نہ ماریا کر اپنے باپ نو گلاں نہ سنایا کر اللہ اکبر باپ بیماریاں نال نہیں مردا ماں دکھاں تے بیماریاں نال نہیں مردی والدین اولاداں دے تانیاں نال مر جاندے نے والدین اولاد دیاں بے رخیاں نال مر جاندے نے والدین اولاد دیاں چڑکاں دی وجہ تو مر جاندے نے اللہ اکبر ویر جویں تیرے والدین بچپن دے اندر تسی نا تے تیرے جناب پیشاب کرن تے انہاں دی پچھانی تے کدی وٹ نہیں سی آیا انہاں دے کپڑیاں تے کر دیندا سی انہاں دے بستر تے کر دیندا سی مہماناں دی موجودگی اندر کر دیندا سی تے تیری ماں دے جناب پچھانی تے کدی وٹ نہیں سی آیا تیرے باپ نے کدی تینوں تھپڑ نہیں سی اس واسطے ماریا اللہ اکبر اے ویر اوے سونیا ویرا جے توں ہی برداشت کریا کر انہاں ماپیاں نے کی کریا کر احسان کریا کر اللہ اکبر ماپے روندے نہیں اولاداں نے روان دیاں ماپے روندے نہیں اولاداں نے روان دیاں دکھ ساری دنیا دے جھولی وچ پا دیاں ماپے روندے نہیں اولاداں نے روان دیاں اولاداں نے روان دیاں دکھ سکھ سہ کے کیویں اولاداں نو سپا لیا اج اسی بڈھے ہوئے کسے نہیں سنبھالیا کسے نہیں سنبھالیا اکھیاں بھی رو رو کے آپے سک جاندیاں اکھیاں بھی رو رو کے آپے سک جاندیاں
دکھ ساری دنیا دے جھولی وچ پاندیاں جھولی وچ پاندیاں اچھا ماں پیو 8 بچے سنبھال لیندے نے 2 جانے ہو کے ہن 8 بچے نے جوان نے تے انہاں کول ایک ابو نہیں سنبھالیا جاندا ایک ماں دی خدمت نہیں کیتی جاندی ماپے روندے نہیں اولاداں نے روان دیاں تی پردیس وچ جدوں دکھی ہوندی اے گھر وچ ماں بہ کے کلی کلی روندی اے کلی کلی روندی اے دلاں دیاں تاراں کیویں اوئے دلاں دیاں تاراں کیویں آپے جڑ جاندیاں دلاں دیاں تاراں کیویں آپے جڑ جاندیاں دکھ ساری دنیا دے جھولی وچ پاندیاں جھولی وچ پاندیاں فرمایا والدین جدوں بوڑھے ہو جانے نیکی کریا کرو انہاں دا ادب احترام کریا کرو ہن ذرا توجہ کریا جے شور کوٹیو اللہ اکبر میں بات کر رہا سی تسی والدین نیکی کرو گے ماں باپ دا ادب کرو گے ماں باپ دی خدمت کرو گے تے تانوں صلہ کی لبے گا ہن پہلا صلہ نوٹ کرو میرے سمیت تسی جنہیں کے بیٹھے جے ہر بندے دی ایک خواہش ہے کہ میری اولاد میری تابعدار ہوئے میری اولاد میری فرما بردار بن جائے اوے میرے سونے چاہنا ہے کہ تیری اولاد تیری فرما بردار ہوئے تیری اولاد تیری تابعدار ہوئے تے پھر میرے ویریا تو اپنے والدین دا تابعدار بن جا تو ماں باپ دی عزت کریا کر کیونکہ دنیا مکافات عملے آج جویں دا سلوک تو اپنے ماں پیاں نال کریں گا انج دا سلوک تیری اولاد تیرے نال کرے گی اللہ اکبر میں دیکھے ایک ویڈیو دے اندر ایک بندے نے لوگاں نوں سمجھان واسطے ویڈیو بنائی ایک جناب 6-7 سال دا بچہ ہے وہ کاپی دی اوتے مکان دا نقشہ بناوندا پیا ہے تے قریب ہوندا باپ بھی بہ گیا کہن لگا پتر کی کردا پیا ہے کہنا ابو جی میں جوان ہوواں گا میں بڑا ہوواں گا تے میں انج دی کوٹھی بناواں گا میں انج دا بنگلہ بناواں گا تے باپ خوش ہو گیا کہن لگا لے میرا پتر تے 7 سالاں دا انجینئر بنیا بیٹھا ہے کڈا سیاںا ہویا بیٹھا ہے اونے جناب کاپی پینسل لے کے بڑا سونا نقشہ بنایا 3 کمرے بڑے سونے سونے بنائے اور جناب 4 دیواری بنائی باہر گیٹ لایا باپ کہندا پتر بن گیا نقشہ جی ابا جی بن گیا نقشہ اچھا پتر اے مین سونا کمرہ کیدے واسطے ابو جی میرے واسطے پتر نہار والا کیدے واسطے اے میری بیوی تے میرے بچیاں واسطے اچھا پتر تیجا تے پھر میرے واسطے ہوئے گا ہاں نا باجی اے تے میں 11 واسطے بنایا ہے سجن آنگے بیلی آنگے دوست آنگے میں کے گپا لایا کرانگا تے باپ کہنے لگا پتر بڑی عجیب گل ہے میں زندگی دا سرمایہ تیرے تے کھپائی جانا وا تیری ہر طرح دی خواہش نو پورا پیا کرنا وا پتر کل جوان ہوئے گا مینوں کمرہ ہی نہیں بنا کے دیویں گا مینوں اپنے نال نہیں رکھیں گا پتر کی پیا کرنا ہے ابا جی میں تے بھول ہی گیا وا میں انہیں تہاڈا کمرہ بنا لینا وا انہیں اللہ اکبر باہر جڑی گیٹ والی دیوار بنائی ہے نا وہ گیٹ دے قریب انہیں کہیں الٹی جی لکیر ماری کہندا لو جی تہاڈا بھی تیار ہو گیا تے باپ رون لگ گیا انہیں کہ پتر کی کردا پیا ہے میں تیرے واسطے حرام حلال دی تمیز بھولیا پھرنا تے تو انج کریں گا میرے نال کل مینوں اپنے نال کمرہ نہیں بنا کے دیویں گا باہر والی دیوار نال مینوں چوپڑی بنا کے دیویں گا کی کردا پیا ہے تے جیڑی گل اس بچے کیتی شور کوٹیا شاید تیرے دل چتر جائے تے ماں باپ دی اہمیت دا تینوں پتہ لگ جائے کہن لگا باجی کادے لیے ایڈے پریشان پہ ہوندیو تعجب پہ کر دیو کیا میں نہیں ویندا کہ میرا دادا کتھے جا کے سوندا ہے میں نہیں ویندا میری دادی کتھے آرام کر دی اوے آپ پیسی والے کمرے چ سون والیا تے اپنے باپ نو ڈنگراں والے سمان والیا تیری اولاد تینوں ویکھدی پئی ہے تیری اولاد تینوں جانچدی پئی ہے آپ چنگے برتن تے چنگے بستر استعمال کرنے والیا تے ماں باپ نو پرانے بستر دین والیا تے میلے برتن دین والیا تیری اولاد تینوں ویکھدی پئی ہے جویں دا سلوک تو ماپیاں نال کریں گا انج دا سلوک تیری اولاد تیرے نال کرے گی اللہ اکبر اگر چاہنا ہے کہ تیری
اولاد تیری فرما بردار ہوئے پھر تو ماپیاں دا فرما بردار بن جا پھر ماں باپ دی عزت کرنے والا بن جا ہونے مسئلہ میں تو اللہ دے قرآن وچوں سمجھانا وا اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام تسی جان دیو علماء کل سن دے رہی دیو حضرت ابراہیم عام نبی نہیں جد الانبیاء نے جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام اللہ اکبر بیٹا رب دا نبی ہے تے باپ مشرک ہے بت بناوندا ہے بت بنا کے ویچدا ہے منڈی دے اندر اسی تے نمازاں پڑھن والے باپ دا حیا نہیں نہ کردے اسی تے تہجد پڑھن والے اپنے باپ نوں مندا بولن لگ جانے ہاں اللہ اکبر تے حضرت ابراہیم علیہ السلام دا باپ پکا مشرک ہے اور بت بناوندا ہے تے نبی ابراہیم اپنے باپ نوں عقیدہ توحید دی دعوت دیندے پہنے تے کہندے پتہ ہے کی نے کہندے نے یا آباتی لما تعبدو ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا اے میری ابا جی اے میرے والد گرامی اے میرے پیارے ابو جان اے جنہ تسی بتاں دی پوجا پہ کر دیں جے ابا جی یہ کچھ نہیں کر سکدے نہ بول دے نے نہ سن دے نے نہ ویکھ دے نے کسے کام نہیں آن گے ابا جی رب مینوں علم عطا کیتا ہے تسی میری پیروی کرو نا میں تانوں صراط مستقیم ول لے کے جانا وا ابا جی مینوں ڈر لگدا ہے تسی شیطان والیاں وچوں نہ ہو جاؤ ابا جی مینوں ڈر لگدا ہے کہ تواڈے تے اللہ دا غضب نہ آ جاوے اے میری ابا جی ابو جی والد گرامی بابا جی ادب نال احترام نال بڑی قدر نال باپ نوں بلایا پتر ادب نال پیا بولدا ہے باپ کہندا ابراہیم اگر تو میرے بتاں دی نفی کرن تو بعد نہ آیا نا اے ابراہیم میں تینوں مار چھڈاں گا میں تینوں رجم کر چھڈاں گا جا چلا جا ابراہیم میرے گھروں نکل جا اے پتر نوں گھروں کڈیا جا رہی ہے باپ دی طرفوں قتل دی دھمکی دتی جا رہی ہے تے پتر کہندا ابا جی میں جاندا پیا واں میں دعاواں کردا رہواں گا تواڈے واسطے سلام ہوئے بابا سلام ہوئے اتنا ادب کرنے والا بیٹا ایڈا حیا کرنے والا بیٹا پھر جاننا شور کوٹیا رزلٹ کی نکلیا آج 85 سال دی عمر ہے تے حضرت ابراہیم علیہ السلام اللہ کو دعا کر دے پہنے رب حبلی من الصالحین اللہ سونیا میں بڑھا ہو گیا ماں مینوں نیک فرما بردار بیٹے دی ضرورت ہے تے اللہ فرما دے نے فبشرناہ بغلام حلیم فرمایا ابراہیم پیغمبر او جوان تو جڑا اپنے مشرک باپ دا بھی ادب کردا سی حیا کردا سی ابراہیم یا تینوں اس ادب دا صلہ دین لگے ہاں تینوں انج دے پتر دی بشارت دینے ہاں اونوں زمین تے لٹا کے گلے تے چھری بھی چلا چھڑیں گا تے تیرے سامنے اف دا جملہ نہیں بولے گا باپ دا ادب کیتا حضرت ابراہیم علیہ السلام نے تے اللہ نے پھر پتر ایسا دیتا ہے ایویں گلاں باتاں ہی نہیں وہ وقت آیا حضرت ابراہیم علیہ السلام دا بیٹا دوڑن بھجن دے قابل ہو گئے تے نبی ابراہیم فرماندے نے فلما بلغ ماہ السعی قال یا بنیا انی ارا فی المنام انی اذبحک فانظر ماذا ترى اے بیٹے اسماعیل میں خواب ویکھیا کہ میں تینوں ذبح کر او نوجوان بھائیو تھپڑ مارن دی گل نہیں ہو رہی گھروں کڈن دی گل نہیں ہو رہی جائیدادوں بے دخل کرن دی گل نہیں ہو رہی تینوں ذبح کر رہے ہیں ایتھے تے ماشاءاللہ ساڈی پسند دا رشتہ نہیں ہو رہا تے اسی آنے ابا ہی مرا دیو اے لاہور دے خبیث او دا باپ انہوں مہانہ 10 لاکھ روپیہ خرچہ دیندا سی آندہ 10 لاکھ نال میرا گزارا نہیں مہانہ 30 لاکھ دیو انہیں کہا نہیں دے سکتا انہیں 50 لاکھ کسے نو دے کے ابا ہی مرواتا نہ دے میرے مسلمان بھائیو ادب کرو اپنے والدین دا باپ اپنے حضرت ابراہیم علیہ السلام اپنے باپ دا ادب کر دے سن پھر وقت آیا بیٹا کہندہ حضرت ابراہیم فرماندے نے پتر ہے میں تینوں اللہ واسطے ذبح پیا کرنا میں خواب ویکھیا ہے آج پتر بولیا تے پتہ کی کہندہ ہے یا ابت فعل ما تمر ستجدنی
انشاء اللہ من الصابرین۔ فرمایا اے میرے ابا جی، اے میرے والد گرامی، باپ بھی کہندا سی یا آباتی، اج پتر بھی کہندا ہے یا آباتی، یا آباتی فعل۔ فرمایا ابا جی جو اللہ نے حکم دیتا ہے تسی کر گزرو، اگر اللہ نے چاہیا میں صبر والیاں وچوں ہوواں گا، کی پتہ لگیا تسی اپنے ماپیاں دے خدمت گزار بنو، ماپیاں دے تابعدار بنو، تہاڈی اولاد تہاڈی تابعدار بنے گی، پہلا فائدہ ہوئے گا۔ تے دوسرا فائدہ میرے مسلمان بھائیو، اے تسی جننے نوجوان بیٹھے جے، اپنا ساریاں دا مسئلہ ہے روزگار دا مسئلہ، کدی اس چودھری دے ڈیرے تے، کدی اس نمبردار دے ترلے، کدی ہوندیاں منتاں، کدی ماں باپ دے قدم بھی دبایا کر، کدی اپنے ابو دا ترلا بھی ماریا کر، کدی امی دے پیر دبا کے دعاواں لیا کر، جگہ جگہ تکے کھاندا پھرنا ہے۔ آقا فرماندے نے جڑا جوان چاہندا ہے کہ اللہ میری عمر بھی ودا دے وے، اللہ میرا رزق بھی ودا دے وے، انہوں چاہیے ماں باپ نال نیکی کریا کرے، ماں باپ نال احسان کریا کرے، ماں باپ دا خدمت گزار بن جائے، اللہ ان دی عمر بھی ودا چھڑے گا، اللہ ان دا رزق بھی ودا چھڑے گا۔ مگر ساڑھے جناب لوگاں دا عجیب معاملہ ہے، لوگاں دے نال بڑے چنگے، ماں باپ نال کوئی چنگے نہیں، کتھوں لبن تینوں روزیاں، کتھوں لبن تینوں دولتاں، کتھوں لبن تینوں شفاواں، اپنے ماں باپ دا قدردان بن جا ویریا، ماں باپ دی عزت کرنے والا بن جا۔ اوے آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں، آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں، ماں باپ دی خدمت کر تیریاں ود جانے او ساواں، ماں باپ دی خدمت کر میری گل نو بلاویں نہ، کدی ماں نو رواویں نہ، کدی ماں نو رواویں نہ، جے باپ دعا کر دے ٹل جان بلاواں، جے باپ دعا کر دے ٹل جان بلاواں، کڈا سونا او ویڑا اے جتھے ماں باپ دا ڈیرا ہے، جتھے ماں باپ دا ڈیرا ہے۔ کدی ماپیاں کول بہ جایا کر، اج موبائل تو ہی تینوں فرصت نہیں لبدی، ماں باپ کول بہنا ہی گوارا نہیں کردا، ماں باپ دی سننا ہی گوارا نہیں کردا۔ اوے ویر زندہ نے تے بیٹھیا کر، جے مر گئے تے قبراں تے جا کے روندا رہ جائیں گا، اودوں تینوں اگوں جواب نہیں آن گے۔ کہیں انج دے ویر نے دولت کمان واسطے دوسرے ملکاں نو نکلے تے 10 سال ہو گئے انہاں واپس منہ نہ کیتا، تے ماں ترس دی مر گئی، باپ ترس دا مر گیا۔ کی فائدہ تیریاں ایسیاں دولتاں دا جے ماں ہی تینوں ترس دی مر جائے۔ یار تھوڑا کما لیا کر، ماں باپ دے قریب رہیا کر، تھوڑا کھا لیا کر، ماں باپ دی خدمت وقت گزاریا کر۔ اللہ اکبر۔ لندن دی عدالت اندر ایک باپ نے اپنے پتر تے کیس کر دیتا ہے، عدالت دے اندر بیٹے نو بلا لیا گیا، انہاں پوچھیا بابا جی کی مسئلہ ہے؟ آندا جی میرا پتر ہے تے مینوں خرچہ نہیں دیندا مانا۔ انہاں کہا بھی تو کیوں نہیں خرچہ دیندا؟ انہیں کہا جی لوڑ ہی کیڑی ہے، میرا باپ کروڑا پتی آدمی ہے، اینوں کا دی خرچے دی لوڑ ہے۔ انہاں کا پوچھیا بابا جی کروڑا پتی؟ آندا کروڑا پتی نہیں، میں ارباں پتی بندہ، ارباں پتی، مگر مینوں خرچہ چاہیدا ہے، پتر نہیں میرا، میں پالیا نہیں، میں خرچ نہیں کیتا ہے دیتے۔ انہاں کہا دسو پھر بابا جی کنا خرچہ لینا جے؟ تے باپ رو کے کہن لگا جج صاحب پاویں مہینے دے 2 دینار دے وے پر مینوں آپ مل کے دے وے، 2 دینار دے وے پر آپ مل کے دے وے۔ انہاں کہ بابا جی 2 دیناراں واسطے عدالت چاہ گئے ہو؟ آندا جج صاحب 2 دیناراں دی گل نہیں، سالاں سال گزر جاندے نے، مینوں منہ ہی نہیں وکھاندا، میں کی کرنا ہے دیاں دولتاں تے کوٹھیاں تے گڈیاں تے کاراں نو جے مینوں پتر ہی میرا نظر نہ آوے۔ بیٹھیا کر والدین دے کول، اوے کڈا سونا او ویڑا اے جتھے ماں باپ دا ڈیرا ہے، جتھے ماں باپ دا ڈیرا ہے، ماں باپ تو ود کے نہیں گوڑیاں چھاواں۔ ماشاءاللہ
ماں باپ تو ود کے نہیں گوڑیاں چھاواں آ عمر درازی دا تینوں راز میں دس جاواں اللہ اکبر والدین دی خدمت دا دوسرا صلہ ملے گا اللہ تیری عمر وچ بھی برکت پا چھڑے گا اللہ تیرے رزق وچ بھی برکت پا چھڑے گا تے تیسرا صلہ کی لبے گا اج اسی دنیا اندر رہن والے پریشانیاں چ گھیرے پیاں دکھاں مصیبتاں وچ گھیرے پیاں تے اسی چاہنے انہاں دکھاں تو نجات مل جائے اوئے ویریا دنیا چ ایسا کوئی دکھ ہے ہی کوئی نہیں جڑا ماں باپ دی خدمت دی وجہ کر کے اللہ بندے دا دور نہ کر چھڑے ماں باپ دا خدمت گزار بن اللہ تیرے دکھ دور کر چھڑے گا میں کوڑوں گلاں کرم دا دی نہیں صحیح بخاری دی روایت ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا تین بندے بنی اسرائیل دے تین بندے انج سفر اندر جا رہے نے اللہ اکبر آندھی چلی طوفان آیا وہ بندے ایک غار وچ داخل ہو گئے تاکہ آندھی تو بچ جائیے اتوں ایک پتھر ٹوٹیا تے غار دے بوئے تے ڈگ گیا غار دا دروازہ بند ہو گیا ہے انہاں دا لاک ڈاؤن ہو گیا ہے اے بندے اندر قید ہو کے رہ گئے کی کریے کیڑے پاسے جائیے ٹیلی فون دی سہولت ادوں کوئی نہیں باہر کوئی سنن والا کوئی نہیں کنوں پکاریے کہندے نے یار مر جاواں گے ساڈیاں ہڈیاں بوسیدہ ہو جان گیاں تے گھر والے نوں پتہ بھی نہیں لگے گا کہندے نے کی کیتا جائے کہندے نے انج کرنے اپنی زندگی دا کوئی ایک ایسا عمل جڑا خالصتاً اللہ دی رضا واسطے کیتا ہے وہ عمل اللہ دی بارگاہ وچ پیش کرنے آ تے اللہ تعالی نوں کہنے آ کہ اللہ رحمت فرما دے ایک بولیا تے کہندا اللہ مینوں ایک عورت نے زنا دی دعوت دتی مگر سونیا ربا میں ڈر گیا تیری ذات تو میں زنا نہ کیتا اللہ میری نیکی قبول ہے میرا عمل قبول ہے تے مہربانی فرما ایک کہندا اللہ سونیا میں تیری رضا واسطے ایک مزدور دی پوری مزدوری انہوں واپس لٹا چھڑی سی اللہ مہربانی کر سانو نجات عطا کر دے انہاں تیناں وچوں ایک بولے اللہ تسی جان دیو میں جوان تے میرے والدین بوڑھے ہو گئے اللہ میں بکریاں چران والا بندہ میں بکریاں چرا کے آنا وا تے جدوں دودھ لے کے آندا تے پہلے اپنی امی نوں پیاندا پہلے اپنے ابو نوں پیاندا بچیاں نوں بعد اندر بیوی نوں بعد اندر اللہ جی ایک دن بکریاں چراندا میں ذرا دور چلا گیا وا تے رات نوں دیر نال واپس آیا وا تے ویکھنا کیاں کہ میری امی ستی پئی ہے میرے ابو ستے پے نے تے میرے کول دودھ پکڑیا ہویا ہے تے بچے کہندے نے بابا اج دادی دادا سو گئے نے اج سانو پلا چھڈو پہلے اللہ اکبر سانو بھوک لگی ہے بابا میں کہنا بچیو تانوں نہیں پہلے پلانا میری بیوی کہندی میرے سر دے تاج بزرگ سو گئے نے تسی سانو دیو صبح ویکھی جائے گی فرمایا نہ کرما والیے تانوں نہیں پتہ ہونا پر مینوں چنگی طرح پتہ ہے میں روٹی نہیں سکھاندا تے میری ماں نوں چین ہی نہیں سی آندا میں کھانا نہیں سکھاندا تے میرے باپ دے حلق وچ لقمہ تھلے ہی نہیں سی جاندا مینوں چنگی طرح دیاڑے یاد نے اوئے لوک کے چیزاں چھپا کے بیوی دے کمرے چ لے جا کے کھان والیا تے اپنی اولاد نوں نصیحتاں کرن والیا کہ باپ نوں پاپا پتہ نہ دادے نوں لگن دے اجے دادی نوں کون دے اجے او یار تینوں باپ دیاں شفقتاں بھول گئیاں تینوں ماں دے ارمان بھول گئے اوئے تو ضد لا لیندا سی تے تیری ماں گوانڈیاں دے گھر جا کے برتن تو کے بھی تیریاں ضداں پوریاں کریا کردی سی تینوں او باپ یاد نہیں سارا دن مزدوری کر کے شام نوں گھر آندا سی تے تیریاں فکراں لے کے تینوں نہیں سی ویندا تے روٹی نہیں سکھایا کردا میں تے ویکھیا جے 300-400 کلومیٹر دا سفر کر کے گیا ہے بندہ یاراں نے تحفہ دیتا یار لے جا لمبا سفر رستے چ کھاندا جاویں ہن بھوک لگ گئی ہے باپ نوں اونے کول کھان والی چیز بھی موجود ہے مگر کھاندا نہیں کہندا نہیں میرے پتر نوں بڑی چنگی لگدی ہے میری بیٹی نوں بڑی پسند ہے 300-400 کلومیٹر سفر نے بھکھیاں کر لیا ہے کہندا میں اپنے پتر نوں کھواواں گا میں اپنی اوے او دا تے دل ہی نہ منیا کھان تے او دے تے لقمہ تھلے ہی نہ لنگیا لگ دے وچوں تیری وجہ کر کے تے تو پتہ نہیں کیویں لوک کے کھا جانے ماں باپ تو اللہ اکبر ویر ماں باپ دا خدمت گزار بن کہندا اللہ میں ساری رات والدین دی طرح دی کھڑا رہیا وا میری ماں اٹھی ہے میرے ابو اٹھے نے میں
پہلے انہوں نے دودھ پلایا، بعد اندر بچیاں نو پلایا۔ اللہ میری نیکی قبول ہے، مہربانی فرما دے۔ آقا فرما دے نے لوگو ماں باپ کی خدمت دا اللہ نے صلہ انج دا عطا کیتا ہے، کوئی چیز موجود نہیں سی، اللہ غیبی مدد نال پتھر سیڑ تے کر دیتا ہے۔ دکھ اگر ختم کرنا چاہنا ہے، ان مصیبتاں تو نجات چاہنا ہے تے ماں باپ دا خدمت گزار بن، ویر ماں باپ دا قدردان بن جا۔ مینوں یاد آئی اللہ دے ولی دی قاری اقبال قصوری رحمت اللہ تعالی علیہ فرمایا کردے سن، لوڑ تینوں بندے اج سخ چین دی، تو کریا کر خدمت والدین دی، کر والدین دی آرام دا خیال، جنہ تینوں پالیا مشقتاں دے نال، کیتا اے پیار تیری کیتی اے سنبھال، جاچ تینوں دسی جنہ رہن سین دی، لوڑ تینوں بندے اج سخ چین دی، تو کریا کر خدمت والدین دی، جیڑے والدین کولوں رسے رہن گے، سکھ چین انہاں کولوں خسے رہن گے، وچ او جہنم دے جسے رہن گے، ملے گی سزا اے ناراض رہن دی، دوڑ تینوں بندے اج سخ چین دی، تو کریا کر خدمت والدین دی۔ اللہ اکبر۔ آخری باتاں تے میرا سلام ہے، والدین دی خدمت دا پنجواں صلہ کی چوتھا صلہ کی ہوئے گا۔ میرے محترم بھائیو، میرے سمیت آپا سارے گناہگار بیٹھے ہاں، میں بھی چاہنا ہاں میرے گناہ معاف کر دیتے جاون، تسی بھی چاہندے ہو اللہ گناہاں تے رحمت دے قلم پھیر دے وے۔ اوے ویر ماں دے قدم دبایا کر، ماں دی خدمت کریا کر، اللہ تعالیٰ تیرے گناہ معاف کر چھڑے گا، اللہ تیرے عبادت تے رحمت دے قلم پھیر چھڑے گا۔ اللہ اکبر۔ ایک گل میں نہیں کہہ رہا، ایک گل میں نہیں کردا پیا، اے نبی پاک علیہ السلام دا فرمان ہے۔ ایک دنیاوی مثال دے کہ گل سمجھاواں، ایتھے کسی بندے کو غلطی ہو جائے، خطا ہو جائے نا، اللہ اکبر، تے چودھری صاحب دی ڈیرے تے پنچایت لگ جائے، پرے لگ جائے، ہن چودھری غصے دے اندر تے فیصلہ سنان لگا ہے، تے ماں رو کے آ کے کہہ دے چودھری جی اے میرے پتر دی غلطی ضرور ہے، مگر میرے جین دا سہارا میرا پتر ہے۔ چودھری جی اللہ دا نا جے، میرے جین دا سہارا میرے کو نہ کھویا جے۔ چودھری جی میرے جین دا سہارا ہے میرا پتر، میری اکھاں دا تارا ہے، چودھری جی مہربانی کریا جے۔ تے دنیا دے چودھری دا دل نرم ہو جاندا ہے، کہندا ہے جا پترا میں تینوں بڑی وڈی سزا دینی سی، مگر تیری ماں دے چٹے والاں دا مینوں حیا آ گیا ہے، تیری ماں دا رونا میرے کو ویکھیا نہیں پیا جاندا، جا چلا جا دوبارہ انج دا کم نہ کری۔ او یار ماں دے آنسو ویکھ کے، ماں دے بول سن کے دنیا دے چودھریاں دے دل نرم ہو جاندے نے۔ اللہ اکبر۔ سونیا میرا رب تے ہے ہی بڑا غفور رحیم ہے، جدوں تیری ماں رو کے اللہ نو کہے گی اللہ میرے پتر نو معاف کر دے، تے اللہ تیرے تے کنی مہربانی کرے گا۔ اللہ اکبر۔ نبی پاک علیہ السلام دے کولے آیا، کہن لگا اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم سونیو میں بڑا وڈا گناہ کر بیٹھا ہاں، بڑی وڈی خطا کر بیٹھا ہاں، دسو نا میں کی کراں کہ میرا رب مینوں معاف کر دے وے۔ آقا فرماندے نے ماں جیندی ہے، ماں زندہ ہے، کہندا نہیں نہیں اللہ دے نبی میری ماں جیندی کوئی نہیں، ماں فوت ہو گئی ہے۔ تے جاننا ہے شور کوٹیا، ماں دا پیار ہی اللہ نے کوئی انج دا بنایا ہے کہ ماں دی ممتا بڈھے بندے نوں بھی روا دیندی ہے۔ میں 80 سال دے بابے ماں دی جدائی وچ تڑپ کے روندے ویکھے نے، ماں انج کر کے 80 سال دا بابا ماں دی قبر تے بہ کے روندا پیا ہے، تے کہندا ہے امی تو جدوں فوت ہوئی تے تو 50 سال دی سی، اج تیرا پتر 80 سال دا ہو گیا ہے، تے اج بھی تیرے پتر نوں تیریاں یاداں بڑیاں آندیاں نے۔ امی مینوں یاد ہے چنگی طرح جدوں میں سکول پڑھن جاندا سی تے تو دعا کردی سی اللہ میرے پتر نوں کوئی سائیکل ہی دے دے، پیدل پڑھن جاندا تے میرے دل نوں کچھ ہوندا ہے۔ امی تو تے دنیا چھڑ کے چلی گئی، اج کاج کتے تو ماں اٹھ کے ویکھے نہ، اے میری ماں تو تکے نہ، اج تیرے پتر نوں
کائنات دے رب نے 80 سال دی عمر دتی ہے تے 80 کوٹھیاں تیرے پتر دیاں جنگ شہر اندر نے 80 گڈیاں تیرے پتر دیاں چل دیاں نے ماں آج اٹھ کے ویکھنا اللہ کنا مینوں نوازیا ہے مگر تیرے پتر نو آج بھی تیری یاد بڑی ہوندی ہے آج بھی ماں تیرا چلا جانا تیرے پتر نو روا دیندا ہے اے ماں دا پیار ہوندا ہی انج دا ہے میرے پیغمبر ابوا دے مقام تے آ کے اپنی ماں دی قبر تے زاروں کتار رون لگ گئے نے صحابہ کہندے نے اللہ دے نبی ایک دی قبر ہے جتے تسی روندے پیو فرمایا صحابہ اے میری امی دی قبر ہے جنوں میریاں جوانیاں ویکھنیاں نصیب نہیں ہویاں اے میری ماں دی قبر ہے جنوں میرے بچے ویکھنے نصیب نہیں ہوئے اے میری ماں دی قبر ہے جنوں بڑے چاہ سن تے جدے دل وچ بڑے ارمان سن میرے بارے ماں دا پیار تے میرے نبی نو وی روا گیا ہے ماں دی محبت ہوندی انج دی ہے حضرات محترم شیر پنجاب مولانا منظور احمد صاحب اللہ نے کنیاں شاناں شوقاں نال نوازیا ہے تے مولوی منظور صاحب دی والدہ محترمہ جدوں فوت ہوئیاں نا انج قبر وچ اتار دے پے تے مولوی صاحب ٹائی مار کے رون لگ گئے بچیاں طرح رون لگ گئے تے لوگ کہندے نے مولانا اتنی عمر دی ہو کہ ماں فوت ہوئی ہے تے تسی انج روندی ہو جویں بچے روندے پے نے آندے نے میں کیوں نہ روواں اج دعاواں دین والا ڈیپو منا من مٹی تھلے جاندا پیا ہے میں کیوں نہ روواں میری امی مینوں چھڈ گئی ہے مولانا یوسف پسروری صاحب نو اللہ نے کنی شان نال نوازیا ہے اللہ اکبر کنی عزت عطا کیتی ہے مولانا یوسف پسروری صاحب کڈے تگڑے جوان نے اللہ دی توفیق و رحمت دے نال ماں مر گئی نا ایک ہفتہ بعد ایک جگہ بیان کر دیتے ماں دی گل کر کے زارو کتار رون لگ پے کہندے نے لوگو تسی کہنا ہے پسروری ماں نو روندا پیا ہے کہندا میں کی کراں میری ماں دی یاد ہی مینوں بڑی آندی ہے کہندا میں پہلے تقریراں کرن واسطے جاندا سی نا تے رات نو 1-2 بجے جدوں تقریر کر کے واپس لوٹدا سی گھر ول کسے دا فون نہیں سی آندا مگر میری ماں دا فون ضرور آیا کردا سی تے ماں کیا کردی سی میرا پتر یوسف تیرا کی حال ہے میرے پتر نے روٹی کھادی کہ نہیں کھادی میرے پتر دا بیان کنج دا ہے پتر رات دیاں طریقیاں دے سفر کرنا ہے میرا بیٹا دعاواں ساریاں پڑھ لیا کر تے میں اگوں ہس پینا تے کہنا امی ایڈا میرا فکر نہ کریا کر میں وڈا ہو گیا وا امی روٹیاں مینوں نہ پوچھیا کر ہن تے اللہ دی رحمت نال لوگ اگے پیچھے پھردے ہوندے نے کہ اسی پسروری صاحب نو کھانا کھلانا ہے اے مینوں کوئی نہیں ٹینشن تے کوئی نہیں مسئلے امی تو دعاواں کریا کراندی نہیں پتر میں تے ماں نہ تیری تو جتھے بھی پہنچ جائیں مینوں تے تیریاں فکراں لگیاں ہی رہندیاں نے اللہ اکبر کہندے نے لوگو ماں مر گئی ہے رات تقریر کر کے آیا ماں مینوں راتی کسے دا فون نہیں آیا کسے نہیں آکھیا پتر یوسف تیرا کی حال ہے اوے ویریا جاننا ہے اسی تواڈے کول آنے ہاں تسی نعرے مار دیو خطیب پاکستان آ گیا محبوب عوام آ گیا قاری قرآن آ گیا اللہ اکبر تواڈیاں جملیاں چ بڑا پیار ہے تواڈے جملیاں چ بڑی محبت ہے پر اللہ دی قسم ہے تواڈے نہ ساریاں جملیاں تو ایک او ماں دا ایک جملہ پاری ہے جدوں ماں کہندی ہے میرے پتر دا کی حال ہے میرے پتر دی کی کیفیت ہے میرا پتر کتھے آ گیا ہے اوے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے میرا پت سونا کہہ کے جد ماں واجاں مار دیے ماں دی مٹھڑی بولی سینہ ٹھار دیے میرا پت سونا کہہ کے جد ماں واجاں مار دیے خواب دے وچ بھی جے کر پتر ڈر جاوے خواب دے وچ بھی جے کر بیٹا ڈر جاوے ماں ڈیوٹی دیندی پہرے دار دیے ماں ڈیوٹی دیندی پہرے دار دیے میرا پت سونا کہہ کے جد ماں واجاں مار دیے اے بیوی دینل مانو قدیمی تولینا ماں پیو اگے افدا جملہ بولینا حق دی گلے
دسی میری سرکار دیے میرا پت سونا کہہ کے جد ماں واجاں مار دیے ماں دے تابے دار اویس نے دسیا اے ماں دے تابے دار اویس نے دسیا اے ماں تے لوکو گھر وچ فصل بہار دیے میرا پت سونا کہہ کے جد ماں واجاں مار دیے اللہ اکبر ماں دی عزت کریا کر ماں دی قدر کریا کر بخاری شریف ہی لکھے آئے آقا فرماندے نے لوگو ماں دی نافرمانی اللہ نے توڑے تے حرام کر دیتی ہے ماں دی حکم عدولی نہ کریا کرو ماں دی تابعداری کریا کرو حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ اینج کر کے اللہ دے گھر بیت اللہ دا طواف کر دے پہنے ایک نوجوان جنہیں اپنی ماں نو اپنے کندیاں تے چکے آئے تے اللہ دے گھر بیت اللہ دا طواف کراندہ پہ آئے حضرت عبداللہ ویک کے خوش ہوندے پہنے وہ اچانک قریب آیا کہندہ ہے جناب عبداللہ رضی اللہ تعالیٰ اللہ اکبر ویکھیا جی ایک جوان ماں نو کندیاں تے چوکے طواف پیا کراندا سی فرمایا ویکھیا ہے فرمایا میں ہی ہوں جوانا تے ہر سال میں اپنی ماں نو انجی کندیاں تے چوکے طواف کرانا وا کیا میں اپنی ماں دا حق ادا کر دیتا ہے کہ نہیں کیتا حضرت عبداللہ بن عمر دی گل سنیا جے اللہ اکبر حضرت عبداللہ بن عمر فرماتے نے جوانا کام چنگا کیتا ہی پر سوچ بڑی وڈی رکھ لئیے کہ حق کی ادا کر دیتا ہے فرمایا کندیاں تے چک کے تیرا اپنی ماں نو طواف کرانا اچھا ملے پر ایڈا وڈا بھی نہیں کہ تو ماں دا حق ادا کیتا ہوئے اللہ دی قسم تو تے ماں دی اس ایک ہچکی دا کبھی ادا نہیں کیتا جڑی تینوں جنن لگیاں تیری ماں دی ہاں نکلی سی اللہ اکبر اسے ایک ہچکی دا حق بھی ادا نہیں ہویا تے تو ایک سوٹ سال چلے دے میں تے سال تانے مارنا ہے میں تینوں کپڑے لے کے دیتے سن میں تینوں جتی لے کے دیتی سی نا ویر اپنے والدین دی عزت کرنے والا بن جا آقا فرماندے نے تیری ماں جیندی ہے وہ کہندہ اللہ دے نبی ماں فوت ہو گئی ہے آقا فرماندے نے خالہ جیندی ہے کہندہ جی خالہ زندہ ہے فرمایا جہاں ماں دی بہن اپنی خالہ دے نال اس نے سلوک کریا کر کائنات دا رب تیرے گناہ معاف کر چھڑے گا حضرات جی وقار پتہ لگا بندہ ماں دی بہن دی خدمت کرے نا تے اللہ گناہ معاف کر دیندہ ہے ذرا غور کر جڑا سکی ماں نو مٹھیاں پھرے گا جڑا سکی ماں نال پیار کرے گا جڑا سکی ماں نال نیکی کرے گا اللہ کتنا راضی ہو جائے گا والدین نال نیکی کرن دا صلہ کی لبے گا نبی پاک نے نا معراج دی رات جنت دی سیر کی تھی تے جنت دے وچ نا بندے دے قرآن پڑھن دی آواز آ رہی آقا فرماندے نے جبرائیل اے کون قرآن پڑھدا ہے فرمایا سونے ہو توڑا صحابی حضرت حارثہ بن نعمان رضی اللہ تعالی دنیا تے بے کے قرآن پڑھدا ہے اللہ ان دی تلاوت دی آواز جنت تے سناندا ہے آقا فرماندے نے ماں دی خدمت دا صلہ انج دا ہی ہوندا ہے میرا حارثہ ماں دا بڑا خدمت گزار ہے او میرے بھائیو تسی ایتھے آئے ہو نماز پڑھ دی ہو روزہ رکھ دی ہو خواہش کی ہے کہ اللہ جنت دے دے جنت دی رٹ لان والیا اللہ تعالیٰ نے جنت تیری ماں دے قدمہ تھلے رکھی ہے تے تیرے باپ نو جنت دا مین دروازہ بنا دیتا ہے ماں باپ دا قدردان بن کے جنت لینی ہے صحابی کہیں دا اللہ دے نبی میرے ماپے میرے واسطے کی نے فرمایا ہما جنتو کا و نارو کا وہ تیرے واسطے جنت بھی نہیں اور جہنم بھی نہیں اللہ دے نبی جنت جہنم فرمایا نیکی کریں گا اس نے سلوک کریں گا راضی رکھیں گا پھر باعث سے جنت نے جے لڑیں گا ناراض کریں گا تانے ماریں گا تکے ماریں گا تو پھر تیرے واسطے باعث سے جہنم بن جان گے ماں باپ نال نیکی دا صلہ تینوں اللہ جنت دا داخلہ عطا کر چھڑے گا والدین دے قدردان بنو اللہ کو دعا ہے جو سنیا سنایا اللہ تعالیٰ سانو ساریاں نو او دے عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین